دھی پتر ٹورے نیں۔ اجے بڈھڑا بابا اے، ایہنوں پتر دیاں ضرورتاں نیں تے پتر، جوان پتر دا جنازہ بڈھا بابا چکی پھردا اے۔ بڈھے بابے نوں اجے جوان پتر دیاں ضرورتاں نیں تے بڈھے بابے دے کندھیاں دے اُتے جوان پتر دا میت آ گئی اے۔ اس موت نے بڑے بڑے گھراں نوں ویران کیتا جے۔ اللہ اکبر، اللہ ذرا۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نیں، میرے نبی نے میرے موڈھے دے اُتے ہتھ رکھیا اے تے نال میرے نبی میرے نال گلاں کردے نیں تے میرے نبی کی فرماندے نیں، کن فی الدنیا کأنک غریب او عابر سبیل۔ اے عبداللہ بن عمر، دنیا دے اُتے اس طرح رہ جس طرح مسافر بندہ دنیا تے رہندا اے۔ اللہ اکبر، اللہ۔ او عابر سبیل، مسافر بندہ دنیا تے رہندا اے۔ لاری اڈے جائیے تے لاری اڈے جا کے گڈی دا انتظار کرنا پیندا اے۔ سارے مسافر کھڑے نیں تے مسافر کھلو کے گڈی دا انتظار پئے کردے نیں۔ کوئی پہلے چلے جاندے نیں تے کوئی بعد دے اندر گڈی تے بہہ جاندے نیں۔ اللہ اکبر، اللہ۔ او کوئی اج ٹریا، کوئی کل جاوے، کوئی اج ٹریا، کوئی کل جاوے، کوئی اج ٹریا، کوئی کل جاوے۔ اے دنیا یارو فانی اے، اے دنیا یارو فانی اے۔ اج ٹردیاں ویکھیا لوکاں نوں، کل واری تیری آنی اے۔ اج ٹردیاں ویکھیا لوکاں نوں، کل واری تیری آنی اے۔ اللہ اکبر، اللہ۔ حضرت شیخ القرآن فرمایا کردے سن، او قبر تیرے بابے دی، اے قبر تیری ماں دی اے۔ او قبر تیرے، جیہڑی قبر دے اندر ٹویا ہویا اے تے پانی دے نال قبر بھری پئی اے۔ قبرستاناں دے اندر جایا کرو نا، وچاریاں دیاں قبراں نوں ویکھیا کرو۔ او قبر تیرے بابے دی، اے قبر تیری ماں دی اے۔ او قبر تیرے بیٹے دی، نت جس دی یاد ستاندی اے۔ او قبر تیرے بیٹے دی، نت جس دی یاد ستاندی۔